ویکھیا ہی نہیں تے انہاں ویکھیا بھی ہے تے نال جنت دے سرٹیفکیٹ بھی ملے نے تے حضرت صاحب وہ کی کہہ رہے ہیں مینوں اللہ کول گناہاں دی معافی لے کے دے دو تے کہندے جی یہ تے میں نہیں لے کے دے سکدا تے کہندے جی دوجی کوئی شے منگو تے کہندے جی دوجی شے لے کے نہیں تے مینوں اللہ دی رحمت لے آ کے دے اللہ کی رحمت اللہ ہے عبداللہ بن مسعود کا ایمان کتنا اونچا ہے حضرت یحییٰ علیہ السلام دی قبر تے کون کھڑے نے عیسیٰ علیہ السلام تے کہندے نے قوم باذن اللہ یا یحییٰ اے میرے بھائی یحییٰ اللہ دے حکم نہ کھڑے ہو جو تے یحییٰ علیہ السلام دی قبر پھٹی تے داڑھی دا رنگ بھی سفید ہویا پیا ہے تے عیسیٰ علیہ السلام آندے نے تے میرے بھائی یحییٰ جدوں تسی دنیا تو گئے داڑھی دا رنگ کالا سی تے بخت نصر بادشاہ نے تانوں شہید کرایا تے 30 سال عمر یحییٰ علیہ السلام دی حضرت زکریا علیہ السلام نے بڈھے والے دی کمائی